بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 2 تاریخ ہو گئی ہے تے پیر دا دن ہے۔ انشاءاللہ منڈی آ گئے آں، گیٹ نمبر 1 توں شروع ہوئے آں تے پتہ کرنے آں کہ اج دی کی روٹین شوٹین جیہڑا جا رہی ہے چیزاں دی، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہو رہیا ہے، کیہڑیاں کیہڑیاں چیزاں سستیاں ہو رہیاں نیں۔ تے کچھ ویڈیو پوری ویکھی کیتی کرو کہ تہانوں ایہہ چیز دا پتہ لگدا رہوے بھئی اج دا کی ریٹ ہے، کتھے کیہڑی چیز مہنگی ہے، کیہڑی چیز سستی ہے۔ تاں کوشش کری دی تہانوں دکھائی دی۔ السلام علیکم۔ میں کہیا نیمبو کی ریٹ ہے؟ 60 روپے کلو۔ 60 روپے کلو، یعنی کہ 300 دی دھڑی ہے۔ 60 روپے کلو، 300 دی دھڑی، 150 دے 5 کلو۔ ایہدے پتہ کریے۔ سر، السلام علیکم۔ 2750۔ 2750 دی دھڑی ہے جی۔ تے کنے دا؟ 550 دا پیندا ہے؟ 550 دا یعنی کہ کلو پیندا ہے اس ٹائم۔ فی الحال اگے نالوں جیہڑا نا سستا کیتے، 700 توں جیہڑا نا تھلے آ، 700 توں جیہڑا تھلے آ گیا، 550 دا جیہڑا نا کلو آ گیا چھولیا، کیونکہ اجے نواں نواں چھولیا ہے، تاں واسطے جیہڑا نا ایہہ روٹین بنی ہوئی ہے۔ جدوں تہانوں پچھنے آں۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے بروکلی؟ اچھا، اچھا، آئس برگ 80 روپے کلو، 400 دی دھڑی۔ تے بروکلی 100 روپے؟ 150 روپے، بروکلی 100 روپے۔ بند گوبھی نال ہور ہوندی؟ تے ایہہ کی ہوندا ہے؟ مشروم۔ مشروم جیہڑا نا 250، اوندا کوئی تھوڑا جیہا جیہڑا نا ریٹ ودھیا ہے، باقی کوئی ایسی چیز نہیں۔ پیاز میں کہیا کتھوں لیاندا ایڈا پیارا؟ ہیں؟ ایرانی پیاز ہے۔ ویکھو نا، سفید چٹا ہیگا، بالکل چٹا جیہڑا ہے نا، ایندا کلر ہیگا اس طریقے۔ ایہہ ویکھو۔ ایہہ ایران دا پیاز ہے اس ٹائم، ٹھیک ہے نا، تاں واسطے۔ تے مرچ 1000 روپے، 1000 روپے دھڑی۔ چیری 450 دا، چیری دا ڈبہ 450 دا، ایہہ ریٹ ہے۔ اسے طریقے ہور وی سودے کوشش کری دے، پچھی دے کہ ریٹ کیہڑی کیہڑی چیز دا مہنگا ہے، کیہڑی کیہڑی چیز دا سستا ہے۔ فیر پچھ کے تہانوں انشاءاللہ دسی دا ہے کہ ایہہ چیز the rate ایہہ چل رہیا ہے اس ٹائم۔ لالا، ساگ کی ریٹ ہے؟ 250۔ باتھو؟ 100 روپے کلو۔ تے ایہہ میتھی؟ میتھی 250 دی 5 کلو۔ ایہہ 100 دا گٹھا ہے؟ 80 روپے دا گٹھا۔ یعنی کہ ایہہ مختلف چیزاں the rate ہوندا ہے، کوئی اک چیز نہیں ریٹ ہوندا ہے۔ میں کہیا پارسلی کی ریٹ؟ پارسلی، ایہہ پارسلی ہوندی ہے، پارسلی بہت مہنگی ہے، 1200 دی کلو ہے اس ٹائم، کیونکہ ایہہ تھوڑا جیہا مہنگی ہوندی ہے۔ لالا، کی ریٹ ہے ہریاں مرچاں دا؟ میں کہیا ریٹ کی ہریاں مرچاں دا؟ چاچو یار، 500۔ 500 روپیہ دھڑی، 500 دی جیہڑا نا، ایہہ اس ٹائم جیہڑا نا ریٹ اگے نالوں جیہڑا مرچاں دا ہے نا، اوہ تھوڑا جیہا اُتے آیا۔ کیونکہ چار۔ السلام علیکم۔ میں کہیا سر، ایہہ مونگرا کی ریٹ ہے تے ایہہ مونگرا کی ریٹ ہے؟ دو پین۔ مونگرا اکو ریٹ، 800 روپے دھڑی۔ واہ جی واہ، 800 روپے دھڑی، 160 روپے کلو، یعنی کہ 160 روپے کلو مونگرے the rate ہے، کیونکہ مونگرا جیہڑا نا بس اوہ تھوڑا جیہا مہنگا ہے۔ اگے جیہڑی ادرک ہے، 250 وی دے رہے نیں، 300 وی دے رہے۔ 250، 300، ایہہ ادرک the rate ہے۔ جیہڑا چائنا تھوم ہے، اوہ 450 نوں، دیسی جیہڑا تھوم ہے، اوہ 250 وی، 200 وی، 250 وی، 200 وی، اوہ مختلف ریٹ ہے۔ پالک ہے، پالک جیہڑی دیسی پالک ہے نا، اوہ تاں وکدی پئی 100، 150۔ جیہڑی لاہوری پالک ہے، اوہ 200، 250، 200، 250، اوندا ایہہ ریٹ ہے۔ ماشاءاللہ جانور سوہنے بڑے آ گئے نیں، پیارے جانور، ٹھیک ہے نا۔ ویکھو جوڑا شروع ہو گیا نا، اللہ کیتے ٹرنے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ماشاءاللہ۔ حاجی صاحب، ایہہ جوڑا کنے دا ہے؟ 4.5 لکھ دا۔ 4.5 لکھ منگدے پئے نیں۔ جوڑا بڑا پیارا، بہترین جیہڑا نا جوڑا۔ باقی انشاءاللہ شروع ہو گیا ہن ٹرنا، اللہ کیتا۔ اچھا جی، مٹراں دی پتہ کریے کہ بسم اللہ کریے کہ کی ریٹ ہے۔ لالا، کی ریٹ ہے اج؟ 200 روپے دھڑی، 1400 دا من۔ ٹھیک ہے نا، ایہہ ریٹ جیہڑا نا مٹراں دا، کیونکہ پہلے شلجم ہے۔ لالا، السلام علیکم۔ لالا، شلجم؟ بینگن؟ ٹینڈیاں؟ 250۔ ٹینڈی یعنی کہ 50 روپے تھلے آئی ہے، کل 300 سی۔ کھیرا؟ کھیرا 200 روپے دھڑی۔ گاجر کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی۔ گاجر the rate جیہڑا نا 150۔ گوبھی، اوئے، توں زیادہ وڈیاں لائیاں ہوئیاں، تاں واسطے ٹھیک ہو گیا۔ گوبھی جیہڑا نا، گوبھی the routine اج کل جا رہی، 200 وی وکدی پئی اے، 150 وی وکدی پئی اے، 100 وی وکدی پئی۔ ایہدا مختلف جیہڑا نا ریٹ ایس ٹائم جا رہیا گوبھی دا، خاص کر۔ بازار وچ گاہک بہت گھٹ آندا، زیادہ گاہک نہیں ایس بازار وچ آندا، کیونکہ ایہہ تیسرا بازار اے، لاسٹ بازار ہو جاندا اے، فیر ایہدے گاہک جیہڑا نا گھٹ آندا اے۔ ہوندا اے، آؤ چلائی بس ماڑی موٹی رہندی اے، لیکن جیہڑا نا اینا زیادہ نہیں گاہک ہوندا کہ اینا زیادہ جیہڑا نا ایہدے پیندا ہووے۔ باقی پچھے گھیے the rate مختلف اے۔ السلام علیکم لالا، ایہہ تن چار ڈھیریاں لائیاں نیں، مختلف ریٹ اے؟ جی ہاں۔ ایندا کی ریٹ اے چنگے دا؟ 120 روپے۔ 120 تے ایہہ والا؟ ایہہ ہے تھرڈ کلاس۔ اچھا، اچھا، تھرڈ کلاس۔ تھرڈ کلاس 200 روپے۔ 200 روپے۔ تے جیہڑا ایہہ پیا اے؟ ایہہ 70 روپے۔ ایہہ 70 روپے کلو۔ اچھا، ایہہ تے وی جیہڑا نا مختلف جیہڑا نا ریٹ کرنے پیندے نیں، کڈھ کے فیر جیہڑا نا تاں واسطے۔ اگے حلوہ کدو دا پچھ لئیے کہ حلوہ کدو کی ریٹ اے۔ السلام علیکم سر، کی حال اے؟ ٹھیک او؟ میں کہیا سر، حلوہ کدو کی ریٹ اے؟ بھائی جان، یہ VIP وہ 800 ہے، جو ہلکا ہے وہ 500، 600 ہے۔ اچھا سر، ایہہ ایس ٹائم کیہڑے علاقے چوں آ رہے؟ بدین سے آ رہا ہے، بدین سے کراچی، کراچی سے پھر لاہور۔ اچھا، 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 یہ تو بڑا سفر کر کے آ رہا ہے۔ سفر کر کے آ رہا ہے، ابھی پنجاب میں نہیں ہے۔ ٹھیک ہو گیا بھئی، اجے پنجاب وچ نہیں ہے، تاں واسطے 500-600 روپے دھڑی ہے۔ حالانکہ بڑی اچھی چیز ہوندی ایندا، خاص کر جیہڑا نا لوکی حلوہ وی بنا کے کھاندے نیں تے پیٹ کے انج ویسے ایندا جو سالن بندا نا، اوہ کمال دا ہے۔ باقی چھڈو، جیہڑا سالن ہوندا اوہ کمال دا ہوندا ہے۔ چیزاں ایہہ اللہ تعالیٰ دیاں نعمتاں نیں، سانوں بڑا شکر ادا رب دی ذات دا کرنا پیندا، بے انتہا کرو، کیتی جاؤ تاں وی تھوڑا ہے۔ ٹھیک ہے نا، کہ اللہ تعالیٰ نے، ایہہ کی ہے؟ ایہہ کتھوں دا ایڈا ایڈا کی آ گیا؟ کی ریٹ دھڑی؟ اچھا، 300، 250، 300، 250۔ ایہہ حالات ہے۔ میں اج تیسرے بازار وچ آیا سی کہ میں تیسرے بازار وچ کہ حالات ویکھیے بھئی اج تیسرے بازار دا کی حالات ہے، ریٹ ہے، ایندا کی ریٹ ہے، کیونکہ اوہ پچھ کے فیر تاں۔ حاجی صاحب، لال مولی کنے دا پنج ہے؟ لال مولی کنے دا پنج ہے؟ کنے دیاں؟ 100 دیاں پنج۔ 100 دیاں پنج۔ 500 دیاں پنج، یعنی کہ ٹھیک ہے نا، اوہ صحیح اوہناں the rate اپنا اک ریٹ دسن دا ہوندا طریقہ۔ تے ایہہ گاجر؟ گاجر 400 دی دھڑی۔ 400 دی دھڑی۔ ہاں، 5 کلو۔ اوہ دھڑی تاں فیر ساریاں نوں پتہ ہے کہ دھڑی کنی ہوندی، اوہ تاں کوئی بچہ ہے کوئی نہیں۔ کیوں کھیرا پچھنے آں کہ کھیرا۔ لالا، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا 250۔ چائنا گاجر؟ اچھا، چقندر؟ چقندر 400۔ بند گوبھی دا؟ بند گوبھی والیاں نال واہوا نہیں ایتکی ہو گئی، 1500 تے گئی سی۔ 2500 تے گئی ہے جی، 12 کلو والے دن 2500 ویچی ہے۔ ہن فیر سکون نال سوں گئے۔ حاجی صاحب، کی ریٹ ہے اروی؟ ایہہ 500 توں نہ اتے جائی گئی، سیزن تے وی ایہو ہی ریٹ رہی ہے، آؤٹ سیزن وی ایہو ہی ریٹ ہے۔ اچھا، ایہہ 500 نوں دھڑی ہے۔ چائنا جیہڑا نا، اوہ تہانوں دسیا نا، اوہ 450 تے 500 تے وی کئی دے رہے نیں، کئی 450 نوں وی دے رہے نیں۔ چائنا جیہڑا تھوم ہے نا، بہترین تھوم، اوندا ایہہ ریٹ ہے۔ میں کہیا لالا، کریلا کی ریٹ ہے؟ ہن تاں رہ وی تھوڑا گیا ہے۔ کل تاں 2500 نوں آیا۔ ایہہ دوسرا ہے؟ اچھا، میلسی دا۔ ٹھیک ہو گیا۔ اصل ایہہ آؤٹ سیزن ہے نا چیزاں، تاں واسطے جیہڑا نا تھوڑی اوہ 2500 ہی ہے، ہاں، کیونکہ کل کریلا 2500 سی۔ ایہہ تھوڑا جیہا علاقیاں دا وی فرق ہوندا ہے، علاقیاں دے فرق توں آ کے جیہڑا نا فیر اوہ ریٹ the اتار چڑھاؤ ایسا آندا جاندا ہے۔ وی ایہہ نہیں ہوندا بھئی ایہہ کوئی اکو ریٹ ہوندا ساریاں دا، نہیں، مختلف ریٹ ہوندا۔ اچھا، سویا کی ریٹ ہے؟ سر، سویا 50 روپے دا۔ 50 روپے دھڑی۔ سویا ویکھو نا، سویا لازمی کھادا کرو ساگ وچ پا کے، ایندا بڑا فائدہ ہوندا جی، بہت زیادہ فائدہ ہوندا ہے۔ ایہہ سمجھ لو ایویں ہی ہے کہ جیویں تسی اک ادرک نہیں، ادرک نال وی ایہہ زیادہ اچھا کم کردا۔ 80 روپے۔ 80 نہیں، 120 روپے۔ پچھے 80 روپے بیچ رہے ہیں۔ وہ پاگل ہے، ان کے آئس بریک صحیح نہیں ہے۔ اچھا، چلو۔ 120 روپے۔ چلو، ٹھیک ہو گیا۔ ایہہ حالات جیہڑے نا ایس ٹائم، کیونکہ باقی سلاد ہے، آلو جیہڑا نا۔ آلو غریب وی کھاوے تے امیر وی کھاوے، 100 روپے 5 کلو تے 20 روپے کلو۔ سن لو، 20 روپے کلو۔ اجے آلو تاں جیہڑا نا تقریباً میرے خیال نال آلو 2 مہینے ایویں ای رہوے گا۔ نہیں نہیں، آلو وکدا پیا 20 روپے دھڑی تے 500 دا من۔ اجے آلو جیہڑا نا غریب رہوے گا 2 مہینے جیہڑا نا، اجے امیر نہیں رہوے گا۔ آلو جیہڑا نا ایسا 100 روپے دھڑی، بہترین آلو جیہڑا نا 100، 150، 100، 125، بس جتھے کسے دا داء لگ۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے ٹماٹر؟ مہنگا ہو گیا ہے؟ 600 روپیہ۔ تے جیہڑے عام روٹین دے مطابق 500 روپیہ، 600، 500، ہیں؟ ہاں ہاں۔ ہاں جی، ہاں جی، ایہہ گل ہے واقعی شب برات ہے نا، اوہدی وجہ توں ایہہ مہنگے وی ہو۔ دیکھو جی، ایہہ بندہ جیہڑا ہے نا، ایہہ بڑا پرانا بندہ ہے ماشاءاللہ، بڑا جیدار بندہ ہے۔ اور ایہہ خوشبو ویچدا ہے، جیہو جی تہاڈا دل کرے ایہدے کول خوشبو لو، لیکن اتنا جیدار بندہ ہے کہ تسی خوشبو لوو گے کہ واقعی تہانوں پتہ لگے گا کہ واقعی اتھے خوشبوآں پئیاں نیں، اک ٹاپ کلاس دیاں خوشبوآں۔ اور دوسری گل ایہہ کہ جنے دی تسی لوو، 50، 100، 200، 250، 300، کیونکہ جنی اچھی چیز لوو گے، ظاہر ہے پیسہ اونا ہی ہے، ٹھیک ہے نا؟ ایہہ ماشاءاللہ ایتھے ہی جیہڑا نا ٹرے پھردے ہوندے نیں۔ جدوں وی ویکھیے نا، میں اکثر انہاں کولوں چیز لینا، بڑی کمال دی چیز ہوندی ہے۔ بھاویں جو جیہڑی خوشبو کہو، انشاءاللہ اوہو ہی تہانوں جیہڑا نا، ویکھو نا، کیا بات، چیزاں دکھائی۔ لالا، اج کی وٹا ہے؟ 250، 200، 250، 200، کیونکہ اج تے بھنڈی 15، 16، 17، کیوں تن ریٹ کیوں دسے نیں؟ جتھے ٹھگی پھبی لائی لگ لی، ہیں؟ دیکھو نا، ایہہ ہوندا ہے، ایندا کوئی پتہ نہیں ہوندا کسے وقت۔ اچھا، جیہڑا مٹراں the rate ہے نا، مٹراں the rate 250 وی دے رہے نیں، 200 وی دے رہے نیں۔ ایہہ مٹراں the rate جیہڑا نا چلدا پیا اس ٹائم۔ چھوٹے بھائی، کی ریٹ مٹر ہے؟ 200 روپے۔ کمال دے مٹر، بہترین مٹر جیہڑے نا، اوہ 200 روپے دھڑی ہے۔ لالا بڑے وڈے وڈے مٹر لیاندے نیں، کتھوں ایہہ لے آندے نیں؟ تے ایہہ فریش بین؟ فریش بین 400، 500، 400، 500۔ میں کہیا ٹینڈیاں کی ریٹ ہے؟ نشانے لا، 300 روپے۔ تے لالا، کی ریٹ ہے بھنڈی؟ بھنڈی 1500۔ بینگن؟ سانوں دتی آڑھتیاں نے 1600، 1700، اسی 1500 ویچن ڈئے آں۔ اللہ اکبر۔ تسی فیر کیوں گھاٹا کھا رہے جے اپنے آپ نوں؟ آڑھتی کھلے نے بازار نال سودا ویچنا۔ اوہو، آڑھتیاں نے وادھے نال وی تے انہاں کولوں لے کے ویچی۔ اک منٹ، اک منٹ۔ آڑھتیاں نے تہاڈے جیب وچوں تاں نہیں پیسے کڈھے؟ نہیں نہیں، جدن ساڈے کول کھٹی ہوندی، اودن آڑھتی لے لیندے۔ ایہہ تاں کوئی گل نہیں، مرضی اپنی نا۔ ایہہ نہیں، نالے اپنی مرضی نال چیز لینی ہے۔ ہاں، ایہہ کاروبار، ایہہ کاروبار۔ بھیا، نالے میرے سامنے ہویا ہے، 500 مرچاں سی، 600 مرچاں، یقین سان 1100، 1200 نے میرے سامنے کیتیاں۔ دیکھو نا، جدوں لیندے نیں منافع، فیر اینا ہی آندا۔ فیر ہن مٹراں دا اج کل کی حالات ہو رہے ہیں؟ اوہو ہی نا، ایندا اج کل کی حالات ہو گیا۔ تے ایہو ہی مٹر ہن جیہڑے 2800 نوں وکے۔ سستیاں نیں، 100% بہت سستیاں نیں سبزیاں، لیکن ایہہ مہنگا ہون لگیا، پتہ وی نہیں لگا۔ کہ ڈنگر وی نہیں کھان ڈیا۔ 600 دا من منڈی چ تے 600 دا من ڈنگراں والے لیان ڈئے نیں۔ ٹماٹر دے۔ السلام علیکم سر۔ میں کہیا سر، ٹماٹراں the rate چڑھ گیا فیر؟ ایہہ کی شب قدر آ رہی اگے تاں واسطے؟ ہاں، لال کم ہو رہے، ایہہ گل صحیح ہے۔ اج دا کی ریٹ آیا ہے؟ ہاں، 600، بالکل ایویں گل ہے، کیونکہ ٹماٹر جیہڑا نا تھوڑا جیہا مہنگا ہویا ہے۔ سر، کی حال ہے؟ میں کہیا سر، عربی کی ریٹ ہے؟ فریش بین ہے؟ فریش بین ہے۔ بھنڈی، اج بھنڈی بڑی آئی ہوئی خیر۔ ہاں، بھنڈی ہن آنی شروع ہو گئی۔ اچھا، اچھا۔ تے کریلا؟ 1500 روپے دھڑی ایہو جیہا جیہڑا نا۔ باقی بھنڈی ماشاءاللہ نا زیادہ آن۔ میں کہیا سر، چونگاں نہیں آئیاں؟ اچھا، دیکھو نا، ایس ٹائم جیہڑا نا مٹر نے زیادہ لوگ، مٹر، گوبھی ہو گیا، گاجراں ہو گیا، ایہو جیہیاں چیزاں نے جیہڑا نا لوگ زیادہ رجحان ہے۔